علی ساڈا دل تے معاویہ ہے جان، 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 معاویہ ابن ابی سفیان ہیرو اسلام دا تے کاتب قرآن، معاویہ ابن ابی سفیان ہیرو اسلام دا تے کاتب قرآن، معاویہ ابن ابی سفیان کیتا جس دنیا تے نافذ اسلام، معاویہ ابن ابی سفیان او کیتیاں جے سونے آقا نال وفاواں گن، جنوں مٹھے مدنی نے دتیاں دعاواں گن، جیسی تیرا دی سونا رب رحمان، جیسی تیرا دی سونا رب رحمان ہیرو اسلام دا تے کاتب قرآن کرام مبارک قرآن وچ آیا ہے، ہاتھی مادی جنوں سونے نبی فرمایا ہے، کرام مبارک قرآن وچ آیا ہے، ہاتھی مادی جنوں سونے نبی فرمایا ہے، کتنا گئے لوگوں عظیم انسان، معاویہ ابن ابی سفیان ہیرو اسلام دا تے کاتب قرآن، معاویہ ابن ابی سفیان اسلامی پیری بیڑے جس نے بنائے گن، دنیا تے جھنڈے اسلام دے لڑائے گن، فتح جن کیتے گن روم تے ایران، فتح جن کیتے گن روم تے ایران، معاویہ ابن ابی سفیان علی تے معاویہ دونوں بھائی بھائی گن، میرے آقا مدنی دے سچیوں سپاہی گن، میرے آقا مدنی دے سچیوں سپاہی گن، دونوں مخدوم نالے دونوں علی شان، دونوں مخدوم نالے دونوں علی شان، معاویہ ابن ابی سفیان حیدر قرار سانو پڑے گی پیارے نے، معاویہ بھی یارو ساڑی اکھیاں دے تارے نے، حیدر قرار سانو پڑے گی پیارے نے، معاویہ بھی یارو ساڑی اکھیاں دے تارے نے، علی ساڑا دل تے معاویہ ہے جان، معاویہ ابن ابی سفیان ہیرو اسلام دا تے کاتب قرآن، معاویہ ابن ابی سفیان